جڑ گئی بابا رکشا دے وچ لگدا شاید تساں سنیا ہوئے سنیا کدی او نال ٹھک ٹھک دی ڈرام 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 او میرا اکبر او میرا اصغر او آگے دلاسا دے رہا ہے ایک سیدزادہ بابا علی او دلاسا دے رہا نارو زینب نارو او میرے جگر کا ٹکڑا نارو تو بی بی ضرور نہیں ہے میں کیسے نہ روں بابا او میں اجڑ گئی بابا او میرا اکبر او میرا اصغر او میرا اکبر او میرا اصغر او میرا کتھے گیا اون محمدی او میں اجڑ گئی بابا لاکھ لعنتی کمینیا سیدزادی اجڑ گئی او حرام دیا اجڑ تہاڈا ٹبر گیا سارا او تیری دھی کجرا اجڑ کے آ گئی ہونی ہے تیری دھی او تیری اجڑ گئی بغیرتا تیری عزت اجڑ ہونی سیدزادے نہیں اجڑ دے سبحان اللہ سید کنجرا سیدزادی نے بکواس کر رہے تیری دھی روس کے آ گئی ہونی ہے سائی نے طلاق دے دیتی ہونی ہے تے گھر آن کے تینوں آندی ہونی ہو میں اجڑ آئی بابا ہو میرا کمرہ ہو میرا بیٹی ہو میرا کمرہ ہو میرا بیٹی ہو میرا ٹی وی ہو میری ایل سی ڈی ہو میرا کتھے گیا ٹچ موبائل میں اجڑ آئی بابا کالیا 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 او تیری بھی اجڑ کے آ گئی ہونی ہے بغیرتا سیدزادی نے بکواس کرنا سبحان اللہ خبردار او خبردار نہ مراسیاں دے نیڑے نہ جایا جے او نہ کایا دے نیڑے نہ جایا جے قسم خدا دی اٹھا کے اکھنا بدترین ظالم تے درندے تے وحشی دے بے شک تساں کالے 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 یا تساں ہے جے ڈوم مراسی یا او نہ دیس لے کنجرا سیدزادی دے بارے بکواس کر رہے مینو رب طاقت دے تے میں تیرے بوتھے چ گولیاں لگا دیا کمینیا تو بکواس کر رہے ہیں سیدزادی اجڑ گئی لاکھ لعنت تیرے ٹبر تے لعنت تیرا ٹبر اجڑ گیا سارا تے ساڈے بیلی او کئی میں نہ ہونا بریلر بریلر مر جا ڈب کے کنجرا تو کہہ رہے شیر پڑھ رہے ہیں وہ اجڑ گئی چوک حسین دی شرم کر بگاڑتا حسین دی چوک آ بیٹھی آیا چوک حسین دیا اجڑ شدید گیا اجڑ شدید گیا سبحان اللہ حسین نو آکھی جا رہے اتو پھر میں دے نعرے مارنے اتو پھر آکھنا انشاءاللہ ویچڑا نامیر کسے دے نہ ہون نہ ماننی بیٹا جس بین دا ویر نہ کوئی انہیں کی دنیا تو لینا دھر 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 اجڑ گئے تھے انہوں نے برا شہید ہوئے نے سیدزادے جنتی جوانا دے سردار بنے شیخ سبحان اللہ غازی علم دین شہید اور جدو آپ نو پھانسی لگن لگی شہادت آپ دی ہون لگی ترخانہ دا بال ہے ترخانہ دا بال ماں رون لگی اکھیں جو اتھرو آئے آندھنے اماں خبردار چپ کرتا شہیدان نہیں روئی دا نعرہ تکبیر بول برانی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سبحان اللہ اماں میں نو رونے ہی تے خبردار ہوں میں نہ ملی رو کے نہ ملی میں نو جتھے شہیدان دیا ماما قیامت والے دے ہوں گے تو ہی اتھرو ہوئے گی تے جے چوکی پریشان ہوئے گی نا تے قرآن پڑھ کے تے میری قرآن پڑھ کے تے میری روح نو بخش نہیں میں تینوں ملنا آ جا کراں گا غازی علم دین شہید مان واندے نے ماں جے پریشانی جدن ہوے کرے گی قرآن پڑھ کے میری روح نو بخشی تے میں آ جا کراں گا تینوں ملن سبحان اللہ اچھا
تے جڑے جنہاں دے گھر قرآن اتریا ہے اونا غازی شہید ہون لگیا ماں نو انج پہ آندا ہے تے حسین شہید ہون لگیا اپنے بھیڑا بھراواں رشتہ داراں نو اے آکھ جانا سی مینوں رویا جے تے پٹیا جے اجڑ گئے جے تسی پیچھے تہاڈا کھ نہیں رہ گیا لکھ لعنتی شرم کر شرم کر تینوں اے گل کرن لگا شرم ہونی چاہیے بے سخی حسین اجڑ گیا سخی حسین جنتی جواناں دا سردار بن سبحان اللہ اور جنتی جوانا دے سردار بنے تو شہیداں نو وین نہیں پائی دے وین اپنے پیو دے پا اپنی ماں دے پا اپنے بھیڑاں بھراواں دے وین پا سیدزادیاں دے وین نہ پا ہرن برادری ہرن مریداں دا ٹولا سال بعد تگڑا بندہ ہوئے تو ساؤ اپنی رن تگڑا بندہ ہوئے نا تگڑا تو رن کو ماڑی جوادی کاٹی کرے تو رن کو کٹ چھڑدا تیری اسی تو کون ہوئے میرے کے بولن والی تے جڑا شدہ رن تو ماڑا ہوے نا رن چودی دفتر وچ کڑے لگ جاوے ہوندی تے پیسے لے کے انہوں دے او ہو جاندا ماڑا او شدہ رن نال لڑن جوگا نہیں ہوندا سال بعد پھر او رن جدوں کرے غصے چڑھ جائے نا او رن تے کوٹ نہیں سکدا او جدوں غصہ چڑھے تے اپنے آپ نو گالاں کڈے گا اترے آ ایں نال کیوں بیاں کر لیے اترے آ ایں نال نہ ہی بیاں کرے او ہن اونوں تے کوٹ نہیں سکدا کیا بات وہ پھر اپنے آپ نے رن مریداں دا ٹولا سخی حسین نے دشمناں نو کٹیا اے اپنے آپ نو کٹی ہوندا ہے سبحان اللہ اپنے آپ کو کٹدا ہاں یہ چھری ہاتھ وچ پڑی ہے ہاں ایک دن میں دینے گیا اور دینا نہیں وہ کشمیر تو اگلے پاس میر پور کو میں تو کشمیر جانا سی میں لنگ لگا 10 محرم کا دن ہوئے تے اے ران مریداں دا ٹولا جناب میں لگا کھلوتا اپنے آپ کو چھریاں ماریاں ہن اوے میں گڈی میں راہ دیو نہ کہ بھائی جان جنہ چر زیارت نہ لنگی راہ نہیں ملنا میں کہ مار کے پیچھے پیچھے ہن جانا پیا ایک بندہ سے میں کہ یار انہاں جڑے انہاں کو گل نہیں لائی میں کہ اور آئے نا پا او بابا کڑچا جا کالے کپڑے پایا تے جناب شلوار پائی بلین کال پہ میں کہ اور آئے میں کہ آ جڑے منڈے لو لوان ہوئے پے انہاں نو کی ہویا آندا ہو مولوی صاحب تے نہیں پتہ میں کہ اج سید حسین دی شہادت دا دن تے اے عاشق نے حسین دے تے او حسین پاک نو چھریاں وجیاں سن تے مارن لے میں کہ حسین پاک نے اپنے آپ کو آپ ماریاں سن یا دشمناں نے ماریاں تھا جو نہیں مولوی تھوڑی گل سے نہیں آ سکتی ساڈیاں گلاں تواڈے پتاں نے میں کیا بھائی نے ایک گل تو دسو ہے میں کہ عاشق نے آیا ہو میں کیا تو ہی عاشق ہے میں کہ تو یہ کام کریں گا کی میں کہ بھی حسین پاک نو وجیاں ہن تو مارے گا میں کہ یار ایک تلوار سون گڑی لیا تے حسین پاک نو ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں آخر تے ایتھے وجی کیا بات اگر تے دے عاشق پورے تے آخر تے پھر ایتھے مارو کیا بات عشق پورا ہو جائے پتہ لگے عاشق تھا جے نہیں بجدی تے تسی لین بناؤ میں آیا پیا کیا بات تسی تہاڈا عشق پورا کر دینا میں اونوں پتہ لگ گیا بھی یہ مولوی ہاں گل چون والا نہیں میں تے آپ کو سکھرے کھویا میں بلا بلو انہاں مولوی صاحب چھوٹے چھوٹے نقلاں چھڑو اگر اپنا کام کرو میں کہ جاؤ سرکار جاؤ سر وڈاؤ چل کے حسین دا سر لے گیا سی تسی لاؤ جے عاشق پورے جے تے لاؤ پھر جے ایویں ہی لوانا ہے تے سرکار لا لو نہیں تے ایتھے ہونے کوئی ہے تے لین بناوے ہن اس بابا بھیج دنے بابا نور گرین ٹاؤن دا لاہور کا بڑا مشہور میں انہوں کر دینا ہے انشاءاللہ بولنا خیر سبحان اللہ اب بولتے صحیح تا کر کے عرض کرنا جاہل فاسق نے جگ نو مت دے جدو مت دین والا جاہل ہوئے ادو ایویں حال ہوندا ہے جا سخی وارث شاہ دا کلام سنا کے اجازت لین لگا بولو نا خیر ہوئے بولو بولو ذوق نال بول سخی وارث شاہ فرماندے نے جاہل فاسق نے جب نو مت دے دانش مت دی مت خار ہوئی اے حق سچ دی گل نہ کرے کوئی ہے
جھوٹ بولنا رسم سنسار ہوئی تے مجلس لاگ کرنا حرام ایکا ہاتھ ظالم تیز کٹار ہوئی پردہ ستری حیا دا اٹھ گیا ہے تے ننگی ہو کے خلق بازار ہوئی تے تیرویں صدی دا طور پھریا تے اٹھ گئی جہان تو مہری میاں دیا ماپیاں تو منور منگنی ہے تے رنا مردان بیاں ویر میاں تو بھیڑی رن دا پتری دلیر بنیا گلا پرے وچ کردا پیری میاں وارث شاہ ہن دور نہیں گزرا دے ہے تے نیویں پا کے لنگ دے شیر